السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ واپس آجا بھولیا رایا، جڑے راہ ٹرے اے او راہ نہیں، واپس آجا بھولیا رایا، جڑے راہ ٹرے اے او راہ نہیں، تینوں ایسا سدھا رستہ دساں، ہو سے زندگی بھر گمراہ نہیں، تے ایکو رستہ جنت جاندا ہے، کسے دوسرے رستے جا نہیں، اللہ کوڑ شفا ہے مرضاں دی، کسے اور دے کوڑ شفا نہیں۔ اور ہے حشر دے معاملے بڑے مشکل، ہے حشر دے معاملے بڑے مشکل، سودا تلسی نقد نہ ادھار ہو سی، ساک سہن قرابتاں سب دور ہو سڑ، تے کوئی کسی دا نا غم خار ہو سی، بیٹی ماں کولوں بیٹا باپ کولوں پیا فرار ہو سی، تے اس دن او کوئی بچے گا عابد میاں، کملی والدہ جڑا تابعدار ہو سی۔ مختصر حمد و صلاۃ و بعد، احباب دی طرفوں میرے ذمے جو عنوان لگایا گیا ہے وہ ہے ختم نبوت۔ اسے تے انشاءاللہ چند ایک گزارشات تہاڈے گوش گزار کرانگا۔ ختم نبوت دو چیزاں دا نام ہے، دو چیزاں مل جان تے ختم نبوت دا عقیدہ بڑھدا ہے۔ سب تو پہلے نمبر تے کہ نبی پاک علیہ السلام دی ذات نو آخری ذات منیا جائے،
یعنی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات تو بعد کوئی ذات ہو سکتی نہیں. نبی پاک علیہ السلام دی ذات تو بعد کسی نو نبی پیغمبر رسول مننا درست نہیں. نمبر 1. اور نمبر 2، جویں نبی علیہ السلام دی ذات نو آخری ذات مننا ساڈے تے لازم ہے، ایویں بعین ہی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بات نو بھی آخری بات مننا ساڈے اتے لازم ہے. جویں اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات تو بعد کسے نو وڈا منن واسطے تیار نہیں، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات تو بعد کسے نو اعلیٰ منن واسطے تیار نہیں، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات تو بعد اسی کسے دی ذات منن واسطے تیار نہیں. ایویں بولو نبی پاک دی بات تو بعد اسی کسے دی بات منن واسطے تیار نہیں. ایسے ہی چیز دا نام ختم نبوت. اور ساڈے معاشرے اندر اس چیز دا بڑا فقدان ہے کہ اسی نبی علیہ السلام دی ذات تو بعد کسی دی ذات منن واسطے تے تیار نہیں ہاں. اسی لڑ پینے ہاں، مرن مران تک جانے ہاں، ختم نبوت دی ریلی ہوئے تے اسی جناب سارے تو اگے اگے ہونے ہاں. نعرہ ختم نبوت دا لانا ہوئے تے اسی سب تو پہلے جناب کھڑے ہونے ہاں اگے. کی ہے جی؟ نبی پاک دی ختم نبوت دا نعرہ ہے. نبی پاک تو بعد اسی کسی نو نبی منن واسطے تیار ہی نہیں. تو جدو گل آ جاندی ہے نا نبی پاک علیہ السلام دی بات منن دی، تو پھر اسی سر لکھواندے پھرنے ہاں بھی ہن جائیے تے کیڑے پاسے جائیے. نبی پاک دا نام آئے صدقے جاواں قربان جاواں، تو جدو گل منن دی واری آوے تے پھر میں ملتان جاواں. اے ساڈا حال بنیا پہ نا. جویں نبی علیہ السلام دی اسی ذات تو بعد کسے دی ذات منن واسطے تیار نہیں. میں تو انو مختصر وقت اندر یہی دسنا چاہنا، جویں نبی پاک دی ذات پا کے، بولو نبی پاک دی ذات پا کے، ایویں ہی ذرا گاج کے بولو خا نبی پاک دی بات بھی بولو. آپ پچھلے بندے یا ٹھلے بیٹھے نے تے ختم نبوت جیڑا او بندہ ختم نبوت دا پیغام سنن پیندا ہے جدیاں رگاں چ خون دوڑدا پیا. جویں نبی پاک دی ذات پا کے ایویں بولو نبی پاک دی بات بھی پا کے. جویں نبی پاک دی ذات معصوم ہے ایویں بولو نبی پاک دی بات بھی معصوم ہے. جویں نبی پاک دی ذات اعلیٰ ہے ایویں بولو نبی پاک دی بات بھی اعلیٰ ہے. جویں نبی پاک دی ذات تو بعد اسی کسے دی بات اسی کسے دی ذات منن واسطے تیار نہیں، ایویں ہی نبی پاک دی بات تو بعد کسے دی بات منن واسطے تیار نہیں. اے ہی میں تو انہوں گال دسنی سی تے او میں دس دیتی. ہن دعا تے سرفراز حیدر صاحب نو آ کے کہنے بھی کروا اے جڑی گل تو انہوں دسنی سی دس دیتی. چلو تھوڑی جی دی ایکسپلینیشن بھی کر دینے، تھوڑی جی وضاحت بھی کر دینے. توجہ کرنا، غور کرنا. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو او دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے. اچھی آکھو میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد آقا دا نام آئے درود محبت نال پیار نال ادب نال تے درام نال پڑھنا ہے تے سارے پڑھنا ہے جناب محمد
صلی اللہ علیہ وسلم. ایک دے ڈبے دا نا منہ میرے حل کرو یار، یا تھوڑی جی آواز کھولو. میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم. حضرات محترم میں شروع اندر ایک محبت دا ترانہ پڑھنا چاہنا ماں. اللہ اکبر. اللہ حضرات محترم وہ شہر محبت جہاں مصطفیٰ ہے وہی گھر بنانے کو دل چاہتا ہے. مدینے جان نو دل کردا جے کہ کوئی نہ. اللہ تو انو مکے لے جائے، مدینے لے جائے، تے رمضان دے مہینے چ لے جائے. وہ شہر محبت جہاں مصطفیٰ ہے وہی گھر بنانے کو دل چاہتا ہے. وہ شہر محبت جہاں مصطفیٰ ہے وہی گھر بنانے کو دل چاہتا ہے. وہ سونے سے کنکر وہ چاندی سی مٹی نظر میں بسانے کو دل چاہتا ہے. وہ سونے سے کنکر وہ چاندی سی مٹی نظر میں بسانے کو دل چاہتا ہے. جہاد محبت کی آواز گونجی کہا حنظلہ نے یہ دلہن سے اپنی اگر ہو اجازت تو جام شہادت لبوں سے لگانے کو دل چاہتا ہے. وہ شہر محبت جہاں مصطفیٰ ہے وہی گھر بنانے کو دل چاہتا ہے. وہی گھر بنانے کو دل چاہتا ہے. جو پوچھا نبی نے کہ کچھ گھر بھی چھوڑا تو سیدھی کے اکبر کے ہونٹوں پہ آیا. وہاں مال و دولت کی کیا ہے حیثیت یہاں دل لٹانے کو دل چاہتا ہے. وہ شہر محبت جہاں مصطفیٰ ہے وہی گھر بنانے کو دل چاہتا ہے. میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم. حضرات محترم توجہ کرنا، غور کر دے جانا. کائنات دے لوگوں میرے پیغمبر دے قلب اطہر تے نازل ہون والا مال کے ارض و سما دا قرآن بیان کر دے. اللہ فرماندے نے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ. اللہ فرماندے نے کائنات دے لوگوں اللہ رب العزت نے سارے نبیان دی ایک میٹنگ بلائی ہے، سارے نبیان نال ایک مجلس کیتی ہے، سارے نبیان نال اللہ رب العزت نے ایک میٹنگ کیتی، مجلس کیتی. تے اللہ رب العزت کہن لگے او نبیو میں تانوں دنیا تے بھیجدا پیا وا، تسی جا کے اپنیاں
نبوتاں چلانیاں نے تسی جا کے اپنیاں رسالتاں چلانیاں نے تے ایک گل دا میرے نال وعدہ کر کے جاؤ جدوں تسی اپنیاں نبوتاں چلاندے پے ہوو جدوں تسی اپنیاں رسالتاں چلاندے پے ہوو ثم جاءکم الرسول پھر میرا ایک نبی آ جائے پھر میرا ایک پیغمبر آ جائے پھر میرا آخری پیغمبر آ جائے ثم جاءکم الرسول مصدقا لما معکم لتؤمنن به ولتنصرن فرمایا او نبیو جدوں میرا آخری پیغمبر آ جاوے تے پھر تانوں اپنیاں نبوتاں چھڈنیاں پین گیاں پھر تانوں اپنیاں رسالتاں چھڈنیاں پین گیاں پھر تانوں اپنی گل بات چھڈنی پے گی اپنی چھڈ کے میرے اس نبی دے پیچھے چلنا پے گا میرے اس پیغمبر دے پیچھے چلنا پے گا میرے اس پیغمبر دی رسالت دا اقرار کرنا پے گا تے اللہ جی اسی نبی نہیں ہاں اسی رسول نہیں ہاں اللہ سی تیرے پیغمبر نہیں ہاں اللہ فرمان لگے ہو میرے نبیو گل پتہ کیے نبی تسی بھی ہو نبی او بھی ہے رسول تسی بھی ہو رسول او بھی ہے لیکن کائنات دے لوگو او میرے نبیو میں تہانوں بھی رسول بنایا ہے پر انہوں میں خاص رسول بنایا ہے تہانوں بھی نبی بنایا ہے انہوں میں خاص نبی بنایا ہے اللہ خاصیت کیے فرمایا او نبیو تہاڈے سر تے میں ایک ایک تاج رکھی آئے او دے سر تے میں دو تاج رکھے نے تہاڈے سر تے ایک تاج نبوت والا رکھی آئے او دے سر تے میں دو تاج رکھے نے ایک نبوت دا رکھی آئے دوجا میں تاج ختم نبوت دا رکھ چھڑی آئے سبحان اللہ تہاڈے سر تے بھی تاج رکھی آئے او ایک تاج ہے او نبوت والا تاج ہے او دے سر تے دو تاج رکھے نے ایک تاج نبوت والا رکھی آئے دوجا ختم نبوت والا رکھے آئے اللہ اکبر اللہ حضرات محترم توجہ کرنا غور کر دے جانا میرے پیغمبر علیہ السلام دے سر تے کائنات دے رب نے دو تاج سجائے نے ایک تاج نبوت والا دوجا ختم نبوت والا اللہ اکبر اللہ سارے نبیاں دا سردار اللہ اکبر میں تو پھر محبت دا جملہ انج پڑھ جاواں اپنے نبی دی شان اندر اللہ اکبر شاخ دو جہان آیا آمنہ دے گھر شاخ دو جہان آیا آمنہ دے گھر بن کے آیا سارے انبیاء دا افسر شاخ دو جہان آیا آمنہ دے گھر چھا گئی بہار عجب گلشن ویران تے چھا گئی بہار عجب اے گلشن ویران تے ہر سو اجالا ہویا سونے دے آن تے ہر سو اجالا ہویا مدنی دے آن تے ہر سو اجالا ہویا آقا دے آن تے شرک دے ایوان ہوئے کفر دے ایوان ہوئے زیر و زبر بن کے آیا سارے انبیاء دا افسر شاخ دو جہان آیا آمنہ دے گھر مکے دے اندر ہلے خوشبو دے ہل گئے اوے مکے دے اندر ہلے خوشبو دے ہل گئے اللہ دیاں رحمتان دے دروازے کھل گئے اللہ دیاں رحمتان دے دروازے کھل گئے اللہ اللہ جی اللہ اللہ میں کہ اٹھے برو باہر بن کے آیا سارے انبیاء دا افسر شاخ دو جہان آیا آمنہ دے گھر اللہ اکبر اللہ حضرات محترم توجہ کرنا غور کر دے جانا ایک دوسرا مقام اللہ دے قرآن دا اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول
رسول اللہ و خاتم النبیین. اللہ فرماندے نے کائنات دے لوگو، او دنیا کائنات دے لوگو، ایک گل کن کھول کے سن لو. ساڈا پیغمبر، ساڈا نبی، ساڈا آخری پیغمبر، مرداں وچوں کسے دا باپ کوئی نہیں، مرداں وچوں کسے دا باپ کوئی نہیں. یعنی میرے نبی دا اس دنیا تے حقیقی بیٹا کوئی نہیں، میرے نبی دنیا تے کسے دے حقیقی باپ کوئی نہیں. ولیکن رسول اللہ و خاتم النبیین، ساڈا پیغمبر ختم نبوت دا تاج پا کے آن والا، ساڈا نبی آخری نبی بن کے آن والا ہے. کی مانا کی مانا؟ زید دا ترجمہ میں تو انو انج سمجھا دیواں. اللہ اکبر. اللہ حضرات محترم توجہ کرنا، غور کر دے جانا. اللہ فرماندے نے لوگو تو ہاڈے وچوں کسے دا باپ میرا نبی کوئی نہیں، حقیقی باپ کوئی نہیں. کی مانا؟ اللہ رب العزت نے میرے نبی نو 3 بیٹے عطا کیتے، 3 بیٹے عطا کیتے، اور اللہ نے میرے نبی دی زندگی دی اندر وہ 3 بیٹے واپس لے لائے. وہ 3 بیٹے نبی پاک دے اللہ نے واپس بلا لائے. اے دے وچ وی کائنات دے رب دیاں حکمتاں نے. کی حکمتاں نے؟ اگر باپ چودھری ہوئے نا تے بیٹا بھی نام دے نال چودھری لکھواندا ہے. باپ سردار ہوئے تے بیٹا بھی نال سردار لکھواندا ہے. باپ وزیر ہوئے تے بیٹا بھی وزیر بنیا کردا ہے. نہیں تے اج دے معاشرے اج دیاں حکومتاں ویکھ لو تسی آپے ہی. اللہ اکبر. اللہ رب العزت نے میرے پیغمبر نو 3 بیٹے عطا کر کے واپس لے لائے. کتے او نہ ہوئے میرے نبی دی ختم نبوت دی آنچ نہ آ جائے. میرے نبی دی میرے نبی دے دنیا تو جان تو بعد میرے نبی دا کوئی بیٹا نبوت دا دعویٰ نہ کر لوے، اے نہ کہے میرا باپ نبی سی تے میں بھی نبی ہاں. کائنات دے لوگو اللہ ختم نبوت دے معاملے دی اندر بڑا سیریس ہے. اللہ رب العزت نے جڑے بیٹے میرے پیغمبر نو عطا کیتے اللہ نے دنیا تے واپس بلا لائے. اللہ نے میرے نبی دی زندگی اندر ہی واپس لے لائے. اللہ اکبر. اللہ حضرات محترم توجہ کرنا، غور کر دے جانا. میرے نبی ختم نبوت دا تاج پا کے آئے. میرے نبی ختم نبوت دا تاج پا کے آئے. میرے نبی تو بعد نبی کوئی نہیں. اللہ تعالیٰ نے سادے لفظاں دے اندر سانو ترجمہ سمجھایا. ولیکن رسول اللہ و خاتم النبیین. فرمایا لوگو بڑے آن گے جڑے جناب کوئی لمی پاگ بن کے آئے گا، کوئی لما چولا پا کے آئے گا، کوئی سونی جی گڈی لے کے آئے گا، کوئی جناب طرح طرح دے کپڑے پا کے آئے گا، کوئی ٹیچی نبوت دا دعویٰ کرے گا، کوئی طرح طرح دی شریعت بنان دی کوشش کرے گا. فرمایا ولیکن رسول اللہ و خاتم النبیین. اللہ رب العزت دسنا چاہتے نے لوگو جیڑا بھی نبوت دا دعویٰ کرے ٹیچی ہوئے یا کوئی جناب کسے بھی قسم دی نبوت لے کے آ جائے، یاد رکھنا لوگو او جھوٹا تے ہو سکتا ہے، او کانا تے ہو سکتا ہے، او کذاب تے ہو سکتا ہے، پر کائنات دے لوگو او نبی نہیں ہو سکتا. وہ نبی نہیں ہو سکتا، وہ پیغمبر نہیں ہو سکتا. پاویں جڈا مڈا برسی سونا بن کے آ جائے. او کائنات دے لوگو میرے پیغمبر دی ذات تو بعد کوئی ذات نہیں ہو سکتی. میرے نبی دی ذات آخری ذات ہے. میرے پیغمبر تو بعد اس دنیا تے بولو کوئی نبی آ سکتا نہیں آ سکتا. اللہ اکبر. اللہ حضرات محترم توجہ کرنا، غور کر دے جانا. او ختم نبوت دا سالار آیا، ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوغے نو ہے مار آیا، نبوت دے بوغے نو ہے مار آیا. اوے نواں نبی خون جگتے آ کوئی نہیں سکتا، میرے آقا دے رتبے نو پا کوئی نہیں سکتا. اے ہے ختم نبوت، اے ہے میرے نبی دی ذات. میرے نبی کی ذات آخری ذات ہے. تے بولو نبی پاک دی ذات تو بعد اسی کسی دی ذات منن واسطے تیار کوئی نہیں.
اے ہن ہو گیا میری گل دا ایک حصہ ہن میں سنان لگیا دوسرا حصہ اے سننا ذرا اللہ اکبر اللہ حضرات محترم پتہ لگا سی نبی پاک دی ذات تو بعد کسے دی ذات منن واسطے تیار کوئی نہیں تے ختم نبوت دو چیزاں دا نام ہے ذات نو بھی آخری ذات منیا جائے تے بات نو بھی آخری بات منیا جائے جی میں کائنات دے لوگو میرے نبی دی ذات آلہ ہے ایویں میرے پیغمبر دی بات بھی آلہ ہے جی میں میرے نبی دی ذات سنیے ایویں نبی پاک دی بات بھی سنیے جی میں میرے نبی پاک دی ذات معصوم ہے ایویں میرے نبی دی بات بھی معصوم ہے اللہ اکبر اللہ درات محترم سننا ذرا اللہ دا قرآن اللہ اکبر اللہ اللہ رب العزت فرماندے نے والنجمی ذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی فرمایا کائنات دے لوگو جدو ساڈے پیغمبر نے نبوت دا اعلان کیتا جدو ساڈے پیغمبر نے اعلان کیتا کائنات دے لوگو میں اللہ دا پیغمبر میں اللہ دا نبی آؤ میرے پیچھے لگ جاؤ آؤ میں جنت ویکھ کے آیا ماں آؤ میں دوزخ بھی ویکھ کے آیا ماں میرے پیچھے چلو میرا کلمہ پڑھو اللہ اکبر تے لوگ کہنے لگ پے اے تے مجنون ہو گیا معاذ اللہ اے تے پاگل ہو گیا معاذ اللہ دیوانہ ہو گیا ہے اللہ اکبر پھر کائنات دا رب بولیا فرمایا معاذ اللہ صاحبکم وما غوا فرمایا لوگو ساڈا نبی بھٹکیا بھی کوئی نہیں تے ساڈا نبی ملا بھی نہیں ہویا ساڈا نبی مجنون بھی کوئی نہیں ہویا او ساڈے نبی نو مجنون کہن والے ہو تسی تے آپ مجنون ہو تسی تے آپ پاگل ہو گل سنو ذرا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی فرمایا لوگو ساڈا پیغمبر اپنی مرضی نال بولدا ہی کوئی نہیں میں کائنات دا رب وحی دے ذریعے بولاواں تے پھر ساڈا پیغمبر بول دے پھر نبی پاک اپنی زبان چو جملے ارشاد فرماندے نے اللہ اکبر اللہ درات محترم توجہ کرنا غور کر دے جانا او سونا لبے اپنے جدوں کھول دسی سونا لبے اپنے جدوں کھول دسی او رحمت موتی رول دسی او دا بولنا رب دا قرآن آیا کل نبیان دا سلطان آیا اللہ اکبر اللہ درات محترم توجہ کرنا غور کر دے جانا اللہ فرماندے نے لوگو ساڈا نبی اپنی مرضی نال بولدا ہی کوئی نہیں میں کائنات دا رب بلاواں تے پھر ساڈا نبی بولدا ہے تے جدوں ساڈا نبی بولدا ہے رحمت دے موتی رولدا ہے او کائنات دے لوگو جڑا رب دے بلایا بولے او دی زبان جو نکلیا جملہ غلط نہیں ہو سکتا اللہ اکبر اللہ درات محترم ایک چوتھا مقام اللہ دے قرآن دا اللہ فرماندے نے اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم اللہ فرماندے نے لوگو جدو میرے نبی تے پہلا پیغام پہلی وحی آئی فرشتے نے آ کے سینے نہ لایا تے دبایا تے دبا کے کہن لگیا اقرا پڑھو نا فرمایا مانا بیکاری میں پڑھے آیا کوئی نہیں آیا اللہ اکبر پھر کہن لگا اقرا آقا فرماندے نے میں تینوں دسیا میں کسی دنیا دے استاد دا پڑھیا ہویا کوئی نہیں اور پھر کہن لگا اقرا بسم ربک الذی خلق او پیغمبر اللہ دے نام نال پڑھو اللہ تانوں پڑھانا چاہندا ہے اللہ تہاڈا استاد بننا چاہندا ہے اللہ تہاڈا ٹیچر بننا چاہندا ہے ہن میرے نبی علیہ السلام پڑھن لگ پے ہن نبی پاک پڑھن لگ پے او کائنات دے لوگو میرا پیغمبر او پیغمبر ہے جدا استاد عرشاں والا رب ہے جدا استاد عرشاں والا پروردگار ہے اللہ اکبر اللہ درات محترم او کائنات کے لوگوں سنو میں پیغام دینا چاہتا ہوں میرے پیغام کو دل کی تختیوں پہ نوٹ کر لو اپنی
دماغ کی کھڑکی کھول کے میرے پیغام کو نوٹ کر لو۔ کائنات کے لوگوں، میں نے دنیا کے استاد سے پڑھا ہے، میں غلط ہو سکتا ہوں، میرا استاد غلط ہو سکتا ہے، میرے استاد کا علم غلط ہو سکتا ہے۔ جتنے علماء کرام ہیں سب نے دنیا کے ٹیچروں سے پڑھا ہے، وہ سارے غلط ہو سکتے ہیں۔ دنیا کے جتنے مفتی ہیں ان سب نے جناب دنیا کے استادوں سے پڑھا ہے، وہ سب غلط ہو سکتے ہیں، ان کے استاد غلط ہو سکتے ہیں، ان کے ٹیچر غلط ہو سکتے ہیں، ان کا علم غلط ہو سکتے ہیں، لیکن کائنات کے لوگوں یاد رکھنا، میرا پیغمبر وہ پیغمبر ہے جس کے استاد عرشوں والے پروردگار ہیں۔ کائنات کے لوگوں، سارا جگ غلط ہو سکتا ہے، سارے جگ دے مولوی غلط ہو سکتے نے، سارے جگ دے مفتی غلط ہو سکتے نے، سارے جگ دے ولی غلط ہو سکتے نے، لیکن یاد رکھنا کملی والا غلط نہیں ہو سکتا، کیونکہ کملی والے دا استاد عرشاں والا رب ہے۔ نہ کائنات دا رب غلط ہو سکتا ہے، نہ کملی والے دی زبان چو نکلیا جملہ کدی غلط ہو سکتا ہے۔ اے ہے ختم نبوت، وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ قِيلًا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ حَدِيثًا۔ او کائنات کے لوگوں، اللہ کی ذات سے بڑھ کر ذات سچی بھی کوئی نہیں، اللہ کی بات سے بڑھ کر کوئی بات سچی بھی کوئی نہیں۔ رب دی ذات بھی سچی ہے، رب دی بات بھی سچی ہے، تے میرا نبی ساڈے رب دا شاگرد ہے۔ جویں کائنات دا رب غلط نہیں ہو سکتا، ایویں کائنات دے رب دا شاگرد میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام غلط ہو سکتے۔ بولو بولو تھوڑا جا ہلو، غلط ہو سکتے نہیں ہو سکتے۔ اللہ اکبر، اللہ حضرات محترم توجہ کرنا، غور کر دے جانا۔ اللہ اکبر، اللہ حضرات محترم توجہ کرنا، غور کر دے جانا۔ محبت دا جملہ انج بول لئیے، انج بول لئیے، انج تہاڈا ایمان تازہ کر دئیے۔ اللہ اکبر، اللہ حضرات محترم توجہ کرنا، غور کر دے جانا۔ اللہ اکبر، اوے اللہ کا فرمان علم نشرح لک صدرک، اللہ کا فرمان علم نشرح لک صدرک، منصوب ہے جس سے ورفعنا لک ذکرک، اور جس ذات کا جس ذات کا قرآن میں بھی ذکر جلی ہے، وہ میرا نبی، میرا نبی، میرا نبی ہے، وہ میرا نبی، میرا نبی، میرا نبی ہے۔ احمد ہے، محمد ہے، وہی ختم رسول ہے، مخدوم مربی ہے، وہی ہادی کل ہے، اس پر کی نظر، اس پر کی نظر سارے زمانے کی لگی ہے، وہ میرا نبی، میرا نبی، میرا نبی ہے، وہ میرا نبی، میرا نبی، میرا نبی ہے۔ یاسین مزمل مدثر وہی طٰہٰ، کیا نئے نئے القاب سے مولا نے نوازا، وہ کیا شان ہے، وہ کیا شان ہے اس کی جو کہ امی لقبی ہے، وہ میرا نبی، میرا نبی، میرا نبی ہے۔ میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی دی ذات بھی آخری ہے، بولو نبی پاک دی بات بھی آخری ہے۔ میرے نبی کی ذات کے بعد کوئی ذات نہیں ہے، ایسے ہی میرے نبی کی بات کے بعد کسی کی بات بھی نہیں ہے۔ اللہ اکبر، اللہ حضرات محترم توجہ کرنا، غور کر دے جانا۔ اللہ اکبر، اللہ حضرات محترم، میرے نبی دی ذات، میرے نبی دی بات، میرے نبی دی ذات کنی معصوم ذات ہے۔ اللہ اکبر، اللہ، ایک عورت میرے نبی پاک کو لے آئیے،
عورت آئی عورت آ کے کہن لگی اللہ دے پیغمبر میں بیعت کرنا چاہنی آؤ تے اینج کر کے انہیں پردے دے تھلوں دی ہاتھ اگے کیتا اللہ دے پیغمبر میں بیعت کرنا چاہنی آؤ انہیں سمجھیا بیعت عورتاں دے نال ہاتھ رکھ کے کیتی جاندی ہے تے میرے نبی علیہ السلام حضرت عائشہ نو فرمان لگی او عائشہ اس بی بی نو کہے ہاتھ پیچھے کر لے میں محمد کسی غیر محرم عورت دے ہاتھ نہیں رکھیا کردہ او کائنات دے لوگو ایک ہے میرا مرشد پاک مرشد ایک ہے میرا پیر پاک پیر ایک ہے میرا پیر حیامہ والا پیر ایک ہے میرا مرشد حیامہ والا پاکیزہ مرشد جدیاں نظرہ وچ بھی حیائے جڑا شرما والا ہے تے برما والا ہے آج دے کائنات دے لوگو آج دے پیر بھی بیخ لو تسی بیبیاں کوڑا مٹھیاں پران دینے تے لوگ جناب شوق نال پیر من دینے او کائنات کے لوگو سننا میرا پیغام میں پیغام محبت دینا چاہتا ہوں یاد رکھنا ہم آپ کی عزت کے بھی محافظ ہیں ہم آپ کی دولت کے بھی محافظ ہیں وہ کوئی اور ہیں جو دولت کے بھی ڈاکو ہیں جو ایمان کے بھی ڈاکو ہیں جو عزت کے بھی ڈاکو ہیں وہ دولت بھی لوٹتے ہیں ایمان بھی لوٹتے ہیں عزتیں بھی لوٹ کر لے کے جاتے ہیں لیکن کائنات دے لوگوں اسی او مرشد مننے آئے اسی اس مرشد والے بلانے اسی اس مرشد دی دعوت دینے اسی اس پیر والے بلانے جڑا عزتاں دا بھی رکھوالا ہے جڑا دولتاں دا بھی رکھوالا ہے جڑا ایمان دا بھی رکھوالا ہے اسی اس مرشد والے بلانے اسی اس مرشد دی دعوت دینے اسی اس پیر والے بلانے اے پیر ہے کہ نہیں سونا کیوں بھائی ایس پیر دے پیچھے لگنا چاہیے ہے کہ نہیں جڑا حیامہ والا ہوئے جڑا ایمان دا رکھوالا ہوئے جڑا عزت دا رکھوالا ہوئے دولت دا رکھوالا ہوئے اللہ اکبر اللہ حضرات محترم میں پھر اپنے پیر دا تذکرہ انج کر لواں کراں کہ نہ کراں بول دے نہیں اللہ اللہ ہوئے پیر میرے دیاں تماں جگ وچ پئیاں نے سبحان اللہ ٹلے جے لگدا ہے کی گل تھکے جے اچھی کو سبحان اللہ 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 اوے پیر میرے دیاں تماں جگ وچ پئیاں نے اوے پیر میرے دیاں تماں جگ وچ پئیاں نے حق دیاں کرنا لیندے چڑھ دے گئیاں نے اوے حق دیاں کرنا لیندے چڑھ دے گئیاں نے او جڑے میرے نبی دے نیڑے آئے نے سینے لا کے سونے کول بٹھائے نے اوے سینے لا کے سونے کول بٹھائے نے اے مکھڑا تک کے اے مکھڑا تک چڑا میرے نبی دا اوے مکھڑا تک کے کلمہ پڑھ لیا کئیاں نے پیر میرے دیاں تماں جگ وچ پئیاں نے اللہ اکبر اللہ حضرات محترم توجہ کرنا غور کر دے جانا میرے نبی دی ذات معصوم ذات میرے نبی دی بات معصوم بات اللہ اکبر میرے نبی دی ذات بھی سچی میرے نبی دی بات بھی سچی اوے کائنات دے لوگو اسی نبی پاک دی بات تو ذات تو بعد کوئی ذات منن واسطے تیار کوئی نہیں ایویں نبی پاک دی بات تو بعد کسے دی بات منن واسطے تیار کوئی نہیں غزوہ تبوک دا موقع صحیح البخاری اندر آندا ہے غزوہ تبوک دا موقع میرے نبی علیہ السلام سفر کر دے جاندے پہنے رستے اندر ایک باغ آیا نا تے نبی پاک فرمان لگے میرے صحابہ اے کھجوراں دا باغ ہے تے دسو نا اے دے وچوں کنیاں کھجوراں نکلن گیاں صحابی جناب اندازے لان لگ پہ کوئی کہندا اینیاں کھجوراں ماشاءاللہ خطیب پاکستان
साढ़े दिलों की धड़कन हजरत मौलाना कारी सरफराज हैदर साहब तशरीफ ले आए। हुण इंशाअल्लाह वालिहाना खिताब होगा। तवज्जो मेरे वाल, नबी अलैहि सलाम दे सहाबा अंदाजा लान लग पे। ओ सहाबा किनियां खजूरां फरमान लगे, इनियां खजूरां इनियां निकलन गियां इनियां। ते जदों सारियां अंदाजे ला ले ते नबी पाक फरमान लगे, मेरे सहाबा इहदे विचों 10 वसक खजूरां निकलन गियां। 10 वसक यानी उस दौर दा पैमाना 10 वसक खजूरां। हजरत अबू हुरैरा कहते ने, लोगो मैं उस बाग दी मालका जड़ी औरत ओदी ड्यूटी ला दी कि एदियां खजूरां माप के रखनियां ने किनियां निकलदियां ने। फरमांदे ने जो वापस आए ना ते मैं उस औरत कोलों पुछिया ते बीबी कहन लगी, ओ अल्लाह दे पैगंबर दे सहाबी एदे विचों पूरियां 10 वसक खजूरां निकलियां ने, ना एक खजूर वधी है ते ना एक खजूर घटी है। ये है खत्मे नबूवत, ये है खत्मे नबूवत कि जिस तरह पैगंबर की जात मासूम है इस तरह पैगंबर की बात भी मासूम है। जिस तरह पैगंबर की जात में शक नहीं है इस तरह पैगंबर की बात में भी शक नहीं है। अल्लाह अकबर। अल्लाह दराते मोहतरम तवज्जो करना, गौर कर दे जाना। पता लगा तुसी मान गए हो जिमें नबी पाक दी जात आलाए में बात भी। बोलो बोलो, मैं तकरीर छड़न लगा। बोलो अब जात जिमें जात आला है में बात भी, जिमें जात सोनी है बोलो में बात भी। जिमें असी नबी पाक दी जात तो बाद कोई जात मनन वास्ते तैयार, बोलो एवें ही नबी पाक दी बात तो बाद किसी दी बात मनन वास्ते तैयार। कई तो जानते हो पर तुसी ये काम करदे कोई नहीं। कई तो तुसी जानते हो इत्थे आके असी बड़े डोल जाने, इत्थे आके बड़े असी साबण दी गाठी तरह तिलकन लग पैने। कारी साहब गल ते तुहाडी ठीक है पर बच्चे हुण नहीं गुजारा करते। किवें हुण देशन टीने दा जनाब, किवें हुण लानत दा छापा जनाब अपनी छत तो ला दईए। कारी साहब हुण बेगम नहीं मानदी, किवें केवल लवाइए। कारी साहब हुण फेसबुक ते फिल्मां बाल कार्टून ते वेखणगे ही ना, हुण कोई ना किसे पासे तैयारे लाने ही। कारी साहब दाढ़ी रखता लवा पर मेरी सस नहीं मानदी, की करा। ओ कायनात के लोगों सुनो, हमारा पैगाम आज तक यही रहा है, हमने आज तक यही पैगाम दिया है। ओ कायनात के लोगों, जहां पे पैगंबर की बात आ जाए फिर सब मुफ्ती छोड़ देने चाहिए, सब मौलवी छोड़ देने चाहिए। ये नहीं कहना चाहिए मेरा मुफ्ती नहीं मानता, मेरा इमाम नहीं मानता। और अगर तुमने मुफ्ती की बात को माने फिर तूने खत्म नबूवत का माना समझा ही नहीं है। अगर तुमने मौलवी की बात को माने फिर तूने खत्म नबूवत का माना समझा ही नहीं है। बात को याद रखना, जहां पैगंबर की बात आ जाए फिर कायनात के लोगों की बातें छोड़कर, मुफ्तियों की बातें छोड़कर, इमामों की बातें छोड़कर, लेबॉर्टरियां छोड़कर, साइंसदान छोड़कर पैगंबर की बात को माना जाएगा। सब साइंसदान गलत हो सकते हैं, कमली वाला गलत हो सकता नहीं हो सकता। इनू कहते हैं खत्मे नबूवत, इसे कहते हैं नबी पाक दे यार सन। इधर पैगंबर दा हुक्म आ जांदा सी फौरन मन के विखांदे सन। सरख में तस्लीम है मिजाजे रसूल पर। अल्लाह अकबर। अल्लाह ज़राते मोहतरम तवज्जो करना, गौर कर दे जाना। गाल पता की है, गल तुसी खत्मे नबूवत दा माना तुहानू समझा दिता है ते वजाहत नाल समझा दिता है। जिवें नबी पाक दी जात आखरी है इवें बात आखरी है। हुण ये दो गल्लां मेरियां हुण पल्ले नाल बन लो, दो गल्लां सुनाणियां ने ते गल मुकान लगा। ऐ की है भला, बोलो। ये नबी पाक दी सुन्नत है ते नबी पाक ने कई एक मुकाम ते हुक्म दिता है कि दाढ़ी नू रखो। की करो? दाढ़ी नू रखो, अपने चेहरे ते सजाओ। हुण खत्मे नबूवत दा माना मैं समझा दिता है। नबी पाक दी जात भी मननी है ते बात भी। बोलो, जात आगे बड़े बोले तो बात ढिले पै गए हैं। बात को याद रखना लोगों, जिस तरह पैगंबर की जात आखरी है इस तरह बात भी आखरी है। जिस तरह जात को मानना फर्ज है बात को मानना भी फर्ज है।
दाढ़ी पैगंबर का हुक्म है, बीवी माने या ना माने, सास माने या ना माने, बरादरी माने या ना माने, कुनबा कबीला माने या ना माने, ऑफिस माने या ना माने, बॉस माने या ना माने, इसको चेहरे पे सजाना चाहिए, इनू चेहरे ते सजाना पैना है। सोने पैगंबर दी सुन्नत है, खत्मे नबूवत दे खोखले नारे ना लाया कर, सदके जावा कुर्बान जावा, ते गाल मनन दी वारी आवे ते मुल्तान जावा। जब हुजूर का नाम आता है तो झूम जाते हैं, जब आपका फरमान आता है तो घूम जाते हैं, फिर घूम जाने हैं। साड़ी मोहब्बत पता किवें दी रह गई है, कमली वाले साड़ी मोहब्बत पता किवें, वो जिवें एक पुत प्यो ने पानी मंगया ना, पुत्र मैनू पानी तो देवी, दो बारी आख्या पुत्र पानी तो देवी, वो वड्डा कोले बैठा सी, कहन लगा अब्बा ये चवल जी आई ने तेन पानी कौन देना, तू उठ के आपे ही पी लै, ये चवल ही ने कौन नहीं देना, तू उठ के आपे ही पी लै। ये बद वक्त नहीं कहना भी चलो मैं दे देना अब्बा तू बह, ये चवल ही ने कौन नहीं देना, उठ के आपे ही पी लै। साड़ियां मोहब्बतां जियां ने, लो जी फलाना इंज ते फलाना इंज, उन्हें इंज नहीं किया, उन्हें ते तू की किया, आपदे गिरेबान दे विच भी झांक ना, कुछ आपदे चेहरे ते भी वेख, मम्मी को चार वार सुनने दे सजाए ने कि नहीं। और आखिरी बात, नबी अलैहि सलाम का फरमान है, ला निकाह इल्ला बिवलियन, कायनात के लोगों बच्ची का निकाह, बच्चे का निकाह वली के बगैर नहीं हो सकता। बच्ची का निकाह बगैर वली तो हो सकता, लड़की का निकाह बगैर वली तो हो सकता नहीं हो सकता है। मेरे नबी का फरमान है कि बच्ची का निकाह बगैर वली तो नहीं हो सकता, ये मेरे नबी का फरमान है। खत्मे नबूवत दे नारे लाने वाले हो, मैनू दसो इस बात का जवाब दो कि कोर्ट में बैठ के मफरूर लड़कियों का निकाह पढ़ाने वाले, कोर्ट कचहरी में बैठकर मफरूर लड़कियां घर से भागने वाली लड़कियों का निकाह पढ़ाने वालों का ताल्लुक किस मसलक के साथ है, किसके साथ है ताल्लुक? ताजदारे खत्मे नबूवत के नारे लगाने वालों, दिल के दिल पे हाथ रख के मेरी बातों को सुनना। खत्मे नबूवत के नारे लगाने आसान है, खत्मे नबूवत का मानी और मफाहीम समझना मुश्किल है। दिती जाते फतवे जी, लो जी जनाब लड़कियां दा निकाह कीती जाओ ना, कायनात दे लोगो जब तक बच्ची दा बाप नहीं आएगा, भाई नहीं आएगा, उस लड़की दा बाप भाई और जड़ा महरम होदा रिश्तेदार नहीं होएगा, बच्ची दा निकाह नहीं हो सकता। असी पता नहीं कितने टुरे फिरने, अल्लाह जानदा। कल साढ़े उखाड़े का वाकया इंज दा मामला पेश आया, मैनू साथी कहन लगे कि ओदी जड़ी मां है ना, वो इंज करके बैठी सी, उन्होंने हिलाने से हिलदी नहीं सी। मैं आख्या सुनो, जिन्हों 15-20 साल लाडा प्यारा नाल पालिया होवे ना, वो ही धोखा दे के निकल जाए तो फिर जिसम विचों जान निकल जाया करती है, फिर जिसम में जान नहीं रहती। जिसको 20 साल 18-20 साल जिसके नाजो नखरे बर्दाश्त किए हो, वही जनाब पगड़ी जमीन में मिला के निकल जाए, वही पगड़ी को दाग लगा दे, वही दाढ़ी के साथ गंद लगा दे, वही कोर्ट कचहरी में खड़ा कर दे बूढ़े बाप को, फिर बाप के कदमों से जान निकल जाया करती है। कायनात दे लोगों खत्मे नबूवत दा ये ईमान है कि जिथे नबी अलैहि सलाम दी बात आ जाए सर हमें तस्लीम है, मिजाज रसूल पर कर जन्नत में जाने का इरादा है तमामी का, गले में पहन लो कुर्ता मोहम्मद की गुलामी का, की मोहम्मद से वफा तूने तो हम तेरे हैं, ये जहां क्या चीज है हूरो गिलमान तेरे हैं। लोगों पैगंबर नाल पक्की सच्ची मोहब्बत करो। इधर नबी मुसव्वर खींच वो नक्शा है, खत्मे नबूवत दा मान है, मुसव्वर खींच वो नक्शा कि जिसमें ये सफाई हो, इधर फरमाने मोहम्मद हो, इधर गर्दन झुकाई हो, सल्लल्लाहु अलैहि वसल्लम। हाज़ा मा काना इंदी वल्लाहु तबारक व तआला आलम बिसवाब। फिर इंशाअल्लाह मौका बनया खोल के गला करांगे। व आखिरु दवाया अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।